اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وستعینوا بالصبر والصلاۃ تے مدد منگو بالصبر صبر دے نال والصلاۃ تے نماز پڑھ کے تے صبر رکھ کے اللہ کولو مدد منگو وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ تے یہ کام بڑا مشکل ہے مگر جڑے اللہ کولو ڈردے نے انہاں واسطے نہیں مشکل ہے۔ الذین یظنون جڑے لوگ اس گل دا خیال رکھدے نے جڑے لوگ اس گل دا یقین رکھدے نے انہم ملاقو ربہم کہ او جڑا انہاں دی ملاقات ہوے دی انہاں دے رب دے نال وانہم الیہ راجعون تے او جڑے نے اللہ دی طرف ہی لوٹ کر جان دے۔